السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار، وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم افضل بعد الانبیاء ابو بکر۔ جیڑا حق نہیں مندا حیدر نوں، او دین یقین تے نہیں آیا۔ عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا۔ تے یارو جڑا راز عمر دا منکر ہے، او بشر جے دین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کردا ہے۔ اللہ فرماندے نے ثانی اثنین اذ ہما فی الغار، اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ اکبر۔ اللہ قرآن پاک دی اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے میرے نبی دا تے نبی دے یار دا تذکرہ کیتا ہے۔ میرے محترم بھائیو، سامعین محترم، ناظرین اکرام، میں اس آیت دی مصداق دے اندر، اس آیت دی روشنی دے اندر تواڈے سامنے جڑا ذکر کرنا چاہنا، او سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرنا چاہنا۔ کون صدیق؟ میرے نبی دی زندگی دا ہم سفر صدیق۔ کون صدیق؟ میرے نبی دا سانجی دکھ دے اندر۔ کون صدیق؟ ہر جگہ تے میرے پیغمبر دے نال رہن والا صدیق۔ میرے نبی مکے دے اندر، صدیق مکے دے اندر، نبی پاک غار دے اندر، صدیق غار دے اندر، میرے نبی سفر اندر، صدیق سفر اندر، نبی پاک مزار اندر، صدیق مزار اندر۔ اور کل قیامت دا دن ہوئے گا، میرے پیغمبر حوض کوثر تے ہون گے، صدیق اوتھے بھی نبی پاک دے نال ہوئے گا۔ اللہ اللہ اللہ، تائیں تے محبت دا ترانہ بولدا پیاں کہ مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی۔ مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی۔ آقا دا یار غارے، آقا دا یار غارے، تسلیم کرنا پوسی۔ مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی۔ اللہ اکبر۔ اللہ
نبی پاک دے ساتھی نے ہر جگہ تے نبی پاک دے نال نال نے ہجرت دا موقع ہے نبی پاک نو اللہ نے حکم دیتا ہے سونیا مکہ چھڑ کے مدینہ چلے جاؤ نبی پاک آندے نے صدیق یار اللہ نے مینوں مکہ چھڑ کے مدینہ جان دا حکم دے دیتا ہے تے سیدنا صدیق اکبر پریشان ہو جاندے نے تے نبی پاک فرماندے نے صدیق پریشان نہیں ہونا اللہ نے مینوں ہجرت دا حکم دیتا ہے مگر تینوں نال لے کے جان دی تاکید کر چھڈیے اللہ اکبر اللہ سفر جاری ہے ایک جگہ تے میرے محبوب سخاوت محسوس ہوندی پئی ہے کہ سیدنا صدیق اکبر کے میرے محبوب کی لگتا ہے کہ تھک گئے ہو آپ آرام نہ کر لیے یہ غار ثور پہاڑی دا نام اوتھے میرے نبی دے نبی پاک دے یار سیدنا صدیق اکبر کھڑے نے تے انج نبی پاک دے یار نے ویکھیا ہے اچانک نبی پاک دے قدم مبارک تے نظر پئی ہے تے سورج نظر آئی ہے تے سیدنا صدیق اکبر کو دیکھ کے میرا نبی سڑک تے چال پڑے نے تے انہاں چار دا ترجمہ انہاں دا چار دا ترجمہ ایک پنجابی دے اندر ترجمہ والا بڑے پیارے انداز نال کردا ہے سیدنا صدیق اکبر سڑک تے کہندے نے او کیوں سوچ گئے پیر تیرے او کیوں سوچ گئے پیر تیرے ہل کس نہیں کندے میرے ہل کس نہیں کندے میرے میں بن جاواں سواری ساڈی اصلاح تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی اصلاح تو ہے یاری سیدنا صدیق اکبر کے میرے نانا میری حاضر آقا جانے جند جان کرا قربان اللہ اللہ میری حاضر آقا جانے جند جان کرا قربان میرے بس وچ انکاری میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری